مبارک ذات نو اسا دنیا وچ یاد کریے اور رحمت والا نبی ساڈے تے رحمت فرماوے قبر وچ یاد کریے رحمت والا نبی رحمت فرماوے حشر دے میدان وچ جدوں اسی عرضیاں پیش کران گے رحمت والے نبی نے ادھر بھی ساڈے تے کرم نوازیاں فرمانیاں نے نہیں ہے اپنے اپنے ہاتھوں نو چھڈے بنا کے دل دے اندر حضور دی یاد نو رکھ کے اکھاں دے اندر اپنے آنسو لے کے غم زدہ ہو کے مدینے والے دی باغ بارگاہ وچ عرض کر نہیں ہے کوئی دنیا Shema